رکھ یاد ہمیشہ قبرانو آکھے نبی سہارے اور رکھ یاد ہمیشہ قبران تے آکھے نبی سہارے قبر ہمیشہ بنجی واری حال زبان پکارے تے کی آندی ہے او جو میں گر تنہا کلا جو میں گر تنہا کلا تے ساتھی نال لے آویں تے ساتھی کیڑا او میں وچ خرچ نہیں تو باج خرچ نہ آویں او میرے اندر بہت اندھیرا تے میں وچ فرش فروش نہ کوئی تے فرش بنامی میرا تے میں وچ سپ اٹھوں میں زہری تے بن دریاق نیامی یاراں آکھیا اسی نہ سمجھے تے یا حضرت سمجھاویں حضرت آکھیا قبر دے اندر او ساتھی پڑھن قرآن پہچانو دکھ سکھ دے اندر پڑھنا نہ چھوڑو تے ساتھی سے نو جانو تے مال دیو اللہ کارن تے خرچ قبر دا بائی تے اہل اللہ دی صفت کی ہے وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ اہل اللہ دی صفت دے او اللہ دے راج خرچ کر دینے دیون مال اللہ دے کارن اے خرچ قبر دا بائی تے پڑھن نماز تہجد راتی اے دیوائے روشنائی تے فرش قبر دا بدیاں چھوڑو تے فرش قبر دا بدیاں چھوڑو تے نیک اعمال کماؤ چھوڑ شرک حق قبولو اے دریا کا بناؤ تے اللہ والے کی کر دے میں اپنا مال بھی رب راہ دے اندر لگا دے میں اپنا وقت بھی اسلام آتے لگا دے میں اپنا دن رات نمازاں واسطے لگا دے میں اپنے جسماں نو نہیں ویندے اپنیاں بیماریاں نو نہیں ویندے اپنیاں مصروفیات نو نہیں ویندے اپنے جناب جی لوگاں دے کاروبار معاملات نو نہیں ویندے او جدو جاوے ٹائم اللہ دی طرف دوڑ دینے حی علی الصلاۃ دی طرف دوڑ دینے حی علی الفلاح دی طرف دوڑ دینے وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ دی واسطے اپنا مال خرچ کر دینے کیویں خرچ کر دینے میں تینوں دسا کیویں خرچ کر دینے میں تے ابو بکر نو ویکھیا کہو رضی اللہ تعالی عنہ بولو بولو رضی اللہ تعالی بولو نہیں ہوندا ایڈا اوکھا لفظ کہو رضی اللہ تعالی سارے اچھی بولو کچھ نہیں ہوندا تانوں کہو رضی اللہ تعالی
چندہ نہیں میں منگدا اپنی ذات آستے، کہو رضی اللہ تعالی۔ حضرت عائشہ فرماندیاں نے میں اپنے باپ نو ویکھیا، میں اپنے باپ نو ویکھیا ابو بکر نو، میں گھر اندر ویکھیا تے دیواراں نو ٹٹول دے پینے، ہاتھ پہ مار دے نے، میں آکھیا ابا کی پہ لب دے ہو؟ تے ابو بکر فرماندے نے اے پیاری صدیقہ میرے آقا نو لوڑ پہ گئی ہے مال دی، تے میں تے مال لے کے جان لگا، تے آقا دیواراں وچوں کی لبنا ہے؟ آقا دے پیارا بولیا اے عائشہ میں اج رات اے سناب جی سوئی اس دیوار اندر ٹنگی ہے، میں تے انہوں پہ لبنا، میرا دل کر دے میں سوئی تک نبی پاک لے جاواں۔ کہو سبحان اللہ، کہو سبحان اللہ۔ اور سوئی دی کی اوقات ہے؟ میرے تے آقا دے یاراں انج مال نے چھاور کیتا کدے میں طلحہ حضرت ابو طلحہ انصاری نو ویکھیا، این جناب جی میرے آقا فرماندے نے کہ جناب مال دیاں لوڑاں نے خرچ کرو، قرآن نازل ہویا لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون، تے ابو طلحہ انصاری گھر اندر لگا گیا تے جا کے جناب جی اپنی بیوی نو کہندے نے باہر آ جا، انج باہر آ گئے تے میرے آقا دے کول آ گئے، آقا سونیا آ 400 کھجوراں دا درخت میرے باغ اندر میں اللہ دے راہ اندر نو خرچ کر دیتا ہے۔ کنا 400 بوٹے میں رب دے راہ دے چھڑے، ہائے ہائے میں تے ویکھیا حضرت ابو طلحہ انصاری دے بے بچیاں دے ہتھاں دے اندر جناب کھجوراں دے ڈوکے نے، تے ابو طلحہ انصاری او کھجوراں دے ڈوکے بھی پیا سٹ دیا، کہندا اے کھجوراں دا باغ بھی ساڈا نہیں، ڈوکے بھی نہیں رہ گئے ساڈے۔ اللہ اکبر۔ اے اللہ والیوں اے مال ہمیشہ نہیں جے رہنا لا، جنہاں نے قبر تے آ کر دیاں تیاریاں کرنیاں نے۔ میرے آقا انج جناب یاراں نو لے کے باہر نکل گیا، ایک جناب جی باہر نکلے جنگل دے اندر، اوتے کچھ جناب جی کھوپڑیاں پیاں نے، کچھ ہڈیاں بوسیدہ پیاں نے۔ میرے آقا نے اس طرح ویکھیا، ویکھ کے بہ گئے، بہ کے انہاں نو جناب جی ویندے نے، نالے زارو کی تار روندے نے۔ فرمایا پیارے صحابہ ایک وقت سی یہ بھی انسان سن، ایک وقت سی انہاں تے بھی پورا وجود سی، ایک وقت سی انہاں تے بھی گوشت پوشت موجود سی، اب ایکو کیویں بکھری پئی ہر شے، کدے انہاں دیاں ہڈیاں کدے کھوپڑیاں نظر آ رہیاں نے۔ اللہ اکبر اللہ اللہ۔ میرے آقا فرماندے نے اے پیارے صحابہ اگر میرے رب دے نزدیک دنیا دی قدر ایک مکھی دے پر دے برابر جنی بھی ہوندی، میرا اللہ کدی کافراں نو دنیا تے مال نہ دیندا۔ تے ساڈے نزدیک کنی کویں، ساڈی تے صبح بھی دنیا، ساڈی تے رات بھی دنیا، ساڈی صبح بھی دنیا، ساڈی شام بھی دنیا، ساڈی دوپہر بھی دنیا۔ کمال و مال، کمال و کمال و مال۔ میرے آقا دے کول مال آیا، میرے آقا نے جناب جی تقسیم کیتا، بخاری شریف ہے۔ ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ کول بیٹھے نے تے میرے آقا فرماندے نے ابو ذر اللہ اکبر اللہ اللہ، اے ابو ذر میں چاہنا وا میں محمد نو اگر میرا رب آپ پہاڑ سونے دا بنا کے دے دے وے، اے ابو ذر اے پہاڑ جے اگر جناب اے احد دا جڑا پہاڑ انج سامنے پہاڑ ہو جائے، میرے آقا فرماندے نے یا ابا ذر ما احب ان احدا لی
ذہبن، اے ابو ذر آ پہاڑ جڑا ہے احد اے اگر جناب سونے دا بن جائے تے میں محمد نہیں پسند کردا کہ 3 راتاں تک میرے کول رہ جاوے۔ کنے دن؟ اور 3 دن یا 3 راتاں تک۔ تے آقا سونے پھر کی کرو گے؟ آقا فرماندے نے میں تینوں جناب اللہ دے راہ وچ سارا تقسیم کر دیواں۔